جوڑ کے رکھتے ہیں، چیزاں جوڑ لیندے نے، سامان جوڑ لیندے نے، مال جوڑ لیندے نے، سونا جوڑ لیندے نے، مکان جوڑ لیندے نے۔ انہاں دے متعلق حضور نے کی فرمایا؟ فرمایا میں اگے گیا تے میں ایک ہور جماعت ویکھی، میں ایک قوم ویکھی، لوگاں نو ویکھیا۔ حضور کی فرماندے انہاں لوگاں دی شرم گاہ دے اتے چھتڑے لٹکے سن، شرم گاواں تے چھتڑے لٹکے سن۔ تے آپ فرماندے نے، حضور نے فرمایا او انج چڑھے سن جویں جانور چڑھ دے نا، انج چڑھ دے پے سن، کھاندے پے سن۔ تے حضور نے کی فرمایا؟ فرمایا او زقوم جڑا دوزخ دا پتھر ہے، پتھر انہوں کھان دے سن، دوزخ دا جڑا پتھر ہے انہوں کھان دے سن، تے شرم گاواں تے چھتری لٹکے سن۔ تے میرے نبی کریم نے پوچھا جبریل اے کون لوگ نے؟ تو حضور عرض کرنے لگے یا رسول اللہ اے او لوگ نے تہاڈی امت دے او لوگاں دی نشانی ہے جڑے مال جوڑ لیندے نے، دولت جوڑ لیندے نے، لیکن رب دے راہ تے زکات نہیں دیندے، جڑے رب دے راہ تے زکات نہیں کٹ دے، مال جوڑ کے رکھ دے نے، زکات نہیں نہ کٹ دے، تے اللہ تبارک و تعالی انہاں دا اے حال کرے گا، اے کرے گا۔ لوگ اینا سونا جوڑ لیندے نے، اینا مال جوڑ لیندے نے، پیسے بھی کٹھے کر لیندے نے، لیکن رب دے راہ تے دین واری وہ سوچ دے نے، جدو زکاة دا وقت آندا دین دا وہ سوچی پہ جاندے نے، انہاں کو ہمت نہیں پہندی وہ پیسیاں جو زکاة دین دی، جدو ہمت نہیں نہ پہندی تو پھر انہاں دے پیسے ایسی جگہ تے لگ دے نے جنہیں انہاں نے فائدہ نہیں دینے ہوتے، یا تے انہاں دے پیسے بیماری تے لگ رہے ہوتے ہیں، یا انہاں دے پیسے کوئی ڈاکو کھو کے لے گیا ہوتا ہے، یا انہاں دے پیسے کاروبار چ خراب ہو جاندے نے، کیوں کہ وہ رب دے راہ تے دیندے نہیں۔ قارون دا خزانہ بڑا مشہور ہے، انہیں بڑا مال بنایا، حضرت موسیٰ کلیم اللہ نے انہوں طریقہ سونا بنانا طریقہ دستا سی، انہیں بڑا سونا کٹھا کیتا، بڑا سونا، کہندے نے کئی اونٹ او دے خزانے دیا چابیاں لے کے ٹر دے سن، جس سے کمریاں چ خزانہ رکھیا سی اس کمرے دیا جڑی چابیاں نے نا کئی اونٹ وہ چابیاں لے کے ٹر دے سن، اتنا خزانہ سی۔ جدو حضرت اللہ نے فرمایا، اللہ نے کیا کہ زکوٰۃ کڈو، جدو قارون نو حضرت موسیٰ کلیم اللہ نے کیا کہ زکوٰۃ کڈ رب دے راہ تے دے، تے قارون نے کیا رب میرے مال تے نظر رکھی، اللہ تبارک و تعالی نے قارون تو دے خزانے نو زمین چ دفن کرتا، زمین چ دفناتا۔ قرآن مجید فرماندے نا والذین یکنزون الذھب والفضة ولا ينفقونها فی سبیل اللہ فبشرہم بعذاب علیم۔ ہن دیکھو ذرا قرآن دی آیت رب کی کہندا ہے محبوب خوشخبری سناو، خوشخبری کنہاں نو؟ جڑے سونا تے چاندی تے خزانہ تے بنا رکھ دے نے، اللہ دے راہ تے خرچ نہیں کر دے، تے انہاں واسطے عذاب تے دردناک عذاب ہے۔ میں خوشخبری سناؤ انہاں نو، پھر تے خوشخبری سناؤ انہاں واسطے عذاب تے دردناک عذاب ہے، جڑے سونا چاندی تے خزانہ جوڑ کے رکھ دے رہے تے رب دے راہ تے نہیں دیتے۔ تے حضرات محترم اے ساڈے نبی کریم نے سانو دسیا کہ اس چیزاں تو بچ کے رہو۔ اگر اللہ نے تانوں عطا کر چھڑیا ہے، مال دیتا ہے، اگر رزق خزانہ سب کچھ عطا کر چھڑیا ہے، ادھر شکر ادا کرو تے رب دے دتے ہوئے مال دے وچ رب دے راہ تے خرچ کرو۔